حضرات توجہ فرماؤ ذرا دعا کون سننا ہے میں عرض کراں اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منگیا تے اللہ کو نوح علیہ السلام نے منگیا تے اللہ کو آدم علیہ السلام نے پکاریا تے اللہ پاک نو موسیٰ علیہ السلام نے پکاریا تے اللہ نو عیسیٰ علیہ السلام نے فریاداں کیتیاں اللہ پاک دے سامنے لوط علیہ السلام نے فریاداں کیتیاں تے اللہ پاک دے سامنے پھر میں اپنے عقیدے دا اظہار کیوں نہ کر دے توجہ اپنا عقیدہ بھی سنا دیا میرا عقیدہ کی ہے رب دا جے بوہا کھلا بولو کھلا ہے کہ نہیں رات بھی کھلا دنے بھی رب دا جے بوہا کھلا آوازاں نے آریاں رب دا جے بوہا کھلا جے توجہ کر گئی ایمان تازہ ہوئے گا رب دا جے بوہا کھلا آوازاں نے آریاں پوریاں لوڑاں اللہ ہائے کردہ جے ساریاں رب دا جے بوہا کھلا بڑا پیارا جملہ ہے اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی بدر دی ترتی ذرا دھیان اندر لیا خیال اندر لیا اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی اللہ نے اسے ویلے پوری مراد کی تھی اللہ نے اسے ویلے پوری مراد کی تھی نوری ملائکہ آ گئے بن کے تاریاں رب دا جے بوہا کھلا آواز نے آواز کی آ رہی نے آواز آ رہی نے وقال ربکم ادعونی استجب لکم اللہ پاک دے قرآن دی آواز آ رہی نے اللہ پاک دے در رحمت آواز آ رہی نے اللہ پاک دی دلیس آواز آ رہی نے ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین ایک اور جملہ سنو بڑے آؤ لوگو مصطفیٰ آؤ لوگے کو اور بات سنو ذرا میں عرض کرنا چاہنا اب کون دعا سننے والا ہے اللہ اللہ مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا ہونے دے مطابق قرآن دی آیت بھی سنو اہل حدیث کا فرق یہ وے اہل حدیث نظم پڑھے نعت پڑھے ایتا قرآن دی سامنے رکھدا ہے اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ پاک دے قرآن دی ایت نو سامنے رکھو اس فقیر دے جملیاں نو سامنے رکھو نا مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا اللہ نے رحمت کر کے لایا چاپاریا پھر سنو ایمان تازہ ہو جائے نالے عقیدہ بن جائے دعائیں کون سنتا ہے دعا مچھلی دے پیٹ اندر مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا اچھا
مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا، اللہ نے رحمت کر کے، اللہ نے رحمت کر کے لایا چا پاریا، یونس نے اللہ دیا پھر ہم پکاریاں، رب داج بوہا کھلا۔ اور اللہ پاک دے قرآن تے غور کرنا ذرا، اللہ پاک نے فرمایا جدو میرے نبی نے پکاریا مینوں، میرے پیارے یونس نے پکاریا مینوں، اللہ کہندے میں کوکاں سنیاں، فریاداں سنیاں، ہاڑے سن لے، دعاواں سن لیاں، اپنے نبی نو بننے لا چھڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے فرمایا مچھلی دے پیٹ اندر میرا نبی میرا نام جپدا رہیا، میرے ورد وظیفے کردا رہیا، مینوں پکاردا رہیا، اس یقین نال کہ میرا اللہ دعاواں سنن والا، میرا اللہ فریاداں سنن والا ہے۔ نال اللہ پاک نے اعلان کر چھڑیا، لولا انہ کان من المسبحین للبث فی بطنہ الی یوم یبعثون۔ اللہ پاک نے فرمایا جے میرا نبی مچھلی دے پیٹ اندر میری تسبیحاں بیان نہ کردا، جے میرا پیارا یونس مچھلی دے پیٹ اندر میری پاکیاں بیان نہ کردا، میری تسبیحاں بیان نہ کردا، اللہ پھر کیوں نہ سی؟ اللہ پاک نے فرمایا لا لبث فی بطنہ الی یوم یبعثون۔ پھر قیامت دی کڑی تک میرا یونس مچھلی دے پیٹ اندر کسے نے باہر نہیں سی کٹ سکنا۔ اللہ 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 پاک نے فرمایا جدو دعاواں کیتیاں، التجاواں کیتیاں، میرا ذکر چھیڑیا، میرے سامنے کوکاں تے فریاداں کیتیاں، میں اپنے بندے یونس دیاں ایسیاں فریاداں سنیاں، میں مچھلی دے پیٹ وچوں رہائیاں عطا فرمائیاں۔ حضرات گرامی پتہ چلیا نبیاں دیاں اللہ سندا، ولیاں دیاں اللہ سندا، بزرگاں دیاں اللہ سندا ہے، تے جٹاں دیاں سارے بولو پھر بولو جی ہن بھی بندہ آ کے باول آ کے بیڑا تک، جی ہن بھی بندہ اکاڑے جا کے آ کے یا بابا بلوچ کچھ ساڈا بھی سوچ، گل پھبدی کیوں؟ نبیاں اللہ نو پکاریا، ولیاں اللہ نو پکاریا۔ حضرات محسوس نہ کرنا دعاواں کون سننا ہے؟ کوئی شک ہے؟ لو سنو آخری بات، نہیں نہ سنا حضرات سناوا، ایک نبی دا لال گم ہو گیا، اللہ، ایک نبی دا لال گم ہو گیا، نبی دا بال گم ہو گیا، پیارا گم ہو گیا، چھندا گم ہو گیا، لاڈلا گم ہو گیا، گودی کھیلن والا، پیار تے لوریاں لین والا۔ اللہ اکبر کبیرہ گم کیویں آ؟ سکے براتوں کا کر کے لے گئے، جا کے کھو اندر سٹیا، کھو وچوں کڈیا قافلے والیاں نے، قافلے والے نے ویچڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ مالک کائنات نے فرمایا لوگوں میرے نبی دا حال کی بن گیا ہے، وَبْيَضَّتْ عَيْنَا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ پتر دے غم اندر رو رو کے اکھیاں دا نور چلا گیا، اکھیاں دی بنائی چلی گئی۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگو توجہ فرماؤ ذرا، اے غم تے خوشیاں زندگی دا حصہ نے، غم تے خوشیاں بولو۔ سدا بندہ دکھی نہیں رہندا تے سدا بندہ سکھی بھی نہیں رہندا۔ اللہ پاک دیاں مرضیاں اللہ پاک نے زندگی دا حصہ بنا چھڑیا۔ کدے دکھ آ جاندے، کدے سکھ آ جاندے، کدے بیماری آ جاندی، کدے صحتاں آ جاندیاں، کدے دولتاں آ جاندیاں، کدے غریبیاں آ جاندیاں۔ کئی بندے ویکھے جڑے کل بیچارے آٹیوں تنگ سن، اج اللہ پاک نے کھلیاں حویلیاں دے مالک بنا دتے، زمیناں عطا کر چھڑیاں۔ اور لوگوں اللہ دی قسم میں ویکھیا کل کروڑا پتی اج بیچارے پیسے روپے ترسدے نے۔ اللہ اللہ یہ اللہ پاک دا نظام ہے، کدے خوشیاں کدے تے بابا جی سید الفت دیاں گلاں یاد آ گئیاں بڑیاں پیاریاں۔ او فرمایا کردے سن ہاتھ لایا میلے ہون کئی
ایڈیاں سونیاں صورتاں اللہ نے بنائیاں، ایڈیاں سونیاں شکلاں اللہ نے بنائیاں، ویکھن والا سوچدا ہے اینوں تے اللہ نے کدے کلیاں بیٹھ کے تسلیاں نال بنایا۔ اللہ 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 ہاتھ لایا میلے ہوول کئی تے کئی ہوندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہت ہی کرما والے نے، کتے لسی پین نو ملدی نہیں، کئی کتے دودھی پالے نے، کتے سونا ہی سونا سونا کتے کنا وچنا والے نے، کتے اگلے ڈنگلی جڑدی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ امی حوا تے بابا جی آدم ہے اکو ول انگوراں دی، کچھ میٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ اگلا جملہ بڑے پیار نال سننے والا ہے، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہس دے نے، نہ ہر ایک صورت رونی ہے۔ میرا ایک دوست بھی سی، بزرگ بھی، ایک دن ہاسے ہاسے نہ میرے گلا گلا کہتا کاری صاحب اللہ نے اولاد دیتی ماشاءاللہ بڑا راضی ہے اللہ تے، کہندا میرا رنگ تمہیں پتا جہو جہا میں تے میرے گھر دا رنگ ذرا واہ سی، اللہ پہلے ہی دیتی تھی تو ماں تے گئی، تو میں نا خوش تے بڑا آیا، پر مینوں اینی خوشی نہ بھی ماں تے گئی، جی اللہ دوسری دھی دیتی تو بھی ماں ورگی، تیجا منڈا جمے وہ بھی ماں ورگا، چوتھا جمے وہ رنگ چٹا بھی ماں ورگا، تو میں بڑا حیران پیا، میں یا اللہ کوئی میرے ورگا بلیک اینڈ وائٹ بھی آوے، کہندا پنجواں منڈا کالا جمیا تو میں سکھ دا ساہ لیا۔ یہ مرضیاں کیدیاں نے؟ بولو کیدیاں مرضیاں؟ حضرات توجہ فرمانا ذرا، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہسدے نے، نہ ہر ایک صورت رونی ہے، لوگو پنڈ دکھا دی سر تے چا جس ٹھونی ہے اس ٹھونی ہے، پیا بندہ پاوے کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، پیا بندہ پاوے کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، کتے غماں تو چھٹی ملتی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، یہ مالک دی مرضیاں، آواز آندی تلکل ایام نداولھا بین الناس، اے اللہ دیاں مرضیاں نے، اللہ دنوں نو پھیر پھیر کے لے آندا ہے، کدے خوشیاں آ جاندیاں، کدے غمی آ جاندیاں، کدے صحتاں مل جاندیاں، کدے بیماری آ جاندیاں، کدے اللہ دولت نال مالا مال کر دیندا، کدے بندہ آٹے تنگ ہو جاندا ہے، قرضیاں دے تھلے آ جاندا۔ اللہ اس محفل اندر اگر کوئی مقروض آیا ہے، اللہ سونیا اپنی رحمت دے نال او دا قرضہ دور کر دے۔ اللہ اگر کوئی بے اولاد آیا میرے مولا اولاد دے دے، اللہ اگر کوئی بے اولاد آیا اولاد دے دے، شاہ اگر کوئی بیٹے نو ترسن والا آیا نو بیٹا دے دے، اللہ جے تیاں دتیاں ہی شاہ تیاں دے نصیب چنگے بنا دے۔ سیانے لوگ کہندے تی ماڑی شے نہیں جے نصیب چنگے ہون تے، اللہ بیٹیاں دیاں قسمتاں چنگیاں بنائے، اللہ قوم دیاں تیاں دے نصیب تے بخت چنگے بنائے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں میں عرض کرنا چاہنا، اے اللہ پاک دیاں مرضیاں نے نہ دکھ دے وے سکھ دے وے، اے او دیاں مرضیاں صحتاں دے وے بیماریاں دے وے۔ اللہ اللہ نبی دا لال گم ہو گیا، نبی دا فرزندوں گم تے بیٹے دیاں جدائی اندر نبی دا حال کی بن گیا۔ وب عزت آئی نا، اور مسلمان اللہ پاک دے قرآن تے غور کر ذرا، اللہ پاک نے نبی دے دکھ وال اشارہ کر کے فرمایا وب عزت آئینا من الحزن فہو کظیم،
پتر دیاں جدائیاں نے نبی نو اتنا بے قرار کر چھڑیا، بیٹے دیاں جدائیاں نے باپ نو اتنا بے تاب کر چھڑیا ہے۔ اللہ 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 او لوگ اللہ پاک نے قرآن اندر فرمایا میرا یعقوب پیغمبر رو رو کے اکھیاں دا نور کھو بیٹا، اینا روئے پتر دیاں جدائیاں اندر، اینا روئے یوسف دیاں جدائیاں اندر، اکھیاں دا نور چلا گیا۔ اللہ اکبر کبیرہ، عرشا والیا اے تیرے بندے پوچھ دے پھر تیرے نبی دا کم کیویں بڑھیا۔ اللہ اکبر کبیرہ، اے لالاں دیاں جوڑیاں کیویں ملیاں، اللہ سونیا ملاقاتاں کیویں ہوئیاں۔ بلکہ کائنات نے فرمایا میرے نبی نے مینوں پکاریا، میرے نبی نے میرے کو دعاواں کیتیاں کیویں، انما اشکو بسی وحزنی اللہ، دکھ آئے کنوں پکارنا ہے، پریشانی آئے کنوں پکارنا ہے، اپنے دکھڑے اللہ نو سنایا کر۔ کئی بیچارے اندروں دکھی ہوندے نے مگر اپنا دکھ کسے نو سنا دے نہیں، اپنی پریشانیاں دے حال کسے دے سامنے کھول دے نہیں، بس اندروں اندر کڑدے رہندے، زبان کال نال نہیں بول دے، زبان حال نال کہندے اے دیکھنے والے میری مسکراہٹ پہ نہ جا، یہ تو پردہ ہے درد غم چھپانے کے لیے۔ حضرات اندروں بیچارے دکھی نے، چہرہ شاد مانے، چہرے تے تبسم تے مسرت ہے، مگر اندروں پریشان نے۔ نبی تے کتنی بڑی پریشانی آئی، کتنی بڑی بے چینی آئی، کتنا بڑا صدمہ پہنچیا ہے۔ اللہ اللہ اللہ، کروٹ بدل دے بیٹا یوسف یاد آندا ہے۔ اللہ اکبر کبیرہ، رات نو کروٹ بدل دے بیٹے دا نقشہ سامنے آندا ہے۔ او میرے آ سونیا یوسف سامنے آوے، تیرے چہرے نو بوسے دیوا، تیرے ہونٹاں نو چما، تیرے والاں نو چما، لیکن لوگوں پھر اللہ دے سامنے فریاداں کر دے، انما اشکو بسی وحزنی اللہ۔ اللہ سونیا کیڑے تھانے رپٹا لے کے جاواں، اللہ میرا لال گم ہو گیا، اللہ پتر دیاں جدائیاں نے چور کر چھڑے آئے، اللہ سونے ان دی اکھیاں دا نور بھی چلا گیا۔ اللہ اکبر کبیرہ، میرے مولا میں تیرا در چھوڑ کے کیڑے دروازے تے جا کے سوال کراں، اللہ تیرا دروازہ چھوڑ کے کیڑے دروازے تو جا کے پتر یوسف منگا۔ عرشاں والیا تو مہربانیاں فرما میرا لال مینوں ملا دے۔ مالک کائنات نے فرمایا میں اپنے بندے دیاں فریاداں سنیاں، اپنے بندے دیاں کوکاں سن لیاں، اپنے بندے دیاں فریاداں قبول کر لیاں۔ اللہ اللہ اللہ، اللہ پاک نے پتر دیاں ملاقاتاں دے بہانے بنا دیتے۔ گل لمبی انشاءاللہ پھر سناواں گا، اشارہ ہی کرنا ہے۔ اللہ نے ملاقات دے کیویں بہانے بنائے، بھرا ہے نا آٹا دانا لین، اللہ کہندے میرے نبی نے سارے نو ایک نظر پہچان لیا، جدو پہچان لیا خوب تواضع کیتی، محنت کیتی، پیار کیتا، کھوایا پیایا، آٹا دانا غلہ دیتا، جان لگے فرمان لگے بھی پراؤ کتھوں آئے ہو؟ جس کنانوں آئے ہیں، کی نا جے؟ اے ساڈے نا نے، ابے دا نا یعقوب۔ اچھا کنے برا جے؟ خیر نا برا تا جی اسی 12 سا، پر ہن تہاڈے کول 10 ہی آئے ہیں تے ایک چھوٹا گھر ہے۔ اچھا 10 تسی ہو گئے، ایک گھر تے 12واں او جی پھر گمشم ہو گیا ہے۔ او تے دسن کنوں ڈے نے؟ سبحان اللہ سبحان۔ اچھا انج کرو پھر اگلی دفعہ جدو آؤ نا، او جڑا 11واں گھر ہے نا اونوں نال لیانا، پھر ایک بندے دا راشن تانوں زیادہ دینا۔ تے گل یاد رکھو جے نہ لیاندا تے پھر میرے کول آن دی کوشش نہ کرنا، پھر جھوٹے شمار ہوو گے، میں سمجھا گا جھوٹ بول گئے ہو۔ آؤ تے نال لے آؤ، جے نہیں لے آنا پھر آپ بھی بولو بولو۔ اللہ بہانا بنا چھڑیا، جا کے ابا جان دی منتاں شروع کر، ابا جی بندہ بڑا چنگا، بڑا ہی چنگا، مصر دا بادشاہ بڑا ہی چنگا، شکلوں بھی سونا تے عقلوں بھی، صورت دا بھی سونا تے سیرت دا بھی۔ ابا جان اس چنگے بندے نے ایک کام ساڈے ذمے لایا، ابو جی ویکھو نا آٹا دیندا دانے دیندا، او کنیاں ساڈیاں خدمتاں کردا ہے، ایک کام ساڈے ذمے لایا، ابو جی جے ہوئی اسی کام نہ کریے ساڈے واسطے چنگی گل نہیں۔ فرمان لگے کی کام تہاڈے ذمے؟ ابو جی او کہندا سی اگلی واری آؤ نا اپنے چھوٹے ویرے بنیامین نو بھی نال لے کے آنا، جدو نال لے آؤ گے ایک بندے دا راشن میں اور زیادہ دے دیاں گا۔
کہندے پترو یہ گل تے مینوں وارے نہیں، میرے یوسف دی واری بھی تسی انج تسلیاں دے کے لے گئے۔ اللہ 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 رو رو کیاں دا نور چلا گیا، اج تک میرا یوسف نہ آیا، اج تک میرا لال نہ ملیا۔ کہنے لگے ابو جی عزت دا مسئلہ بن گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اعتماد دلا کے لے گئے نا، او لوگوں بات لمبی نہ ہو جائے، جدو کول لے گئے بھراواں نے جناب آٹا دانا بوری اندر پایا نا، کرندیاں نو کہن لگے اور جیڑا چھوٹا لڑکا ہے یہ دی بوری اندر پیمانہ چھپا دینا، یہ پیالہ دی بوری اندر چھپا دینا، قافلہ ٹر پیا نا۔ پچھو آواز آئی ایھا العیر انکم لسارقون۔ او کنالی قافلے والے ٹھہر جاؤ، گل سن کے جانا۔ او یار چنگی نہیں جے کیتی، بادشاہ سلامت نے تہاڈیاں کنیاں خدمتاں کیتیاں، او کنی تہاڈی توازو کردا ہے، کنا تانوں آٹا دانا دیندا ہے، یار تسی چنگا سلوک نہیں کیتا۔ کہ کی ہویا جناب کی ہویا؟ کہ جان لگے انہاں دا پیمانہ بھی لے چلے ہو، انہاں دا ٹوپا لے چلے ہو۔ کہندے نا نا جناب اسی چوریاں کرن والے نہیں، اسی نبی زادے، اسی پیغمبر زادے، رسول زادے، اسی چوریاں کرن والے نہیں، اسی چوریاں کرن والے خاندان دے نہیں۔ اچھا پھر تشریف لے آؤ نا، واپس آؤ ذرا، بوریاں لا لیاں تھلے۔ فرمایا اچھا یہ دسو بھی جے ساڈا مال تہاڈے کولوں برآمد ہو گیا تو پھر تہاڈے ابو دی شریعت دے مطابق فیصلہ کی ہے؟ کہندے جی ساڈے ابو جان تے فیصلہ یہی کردے نے، جہدے کولوں مال مل جائے اونوں اپنے کول رکھ لیا جاندا، اونوں غلام بنا لیا جاندا۔ کہندے جی انج ہی کر لیے ٹھیک، بالکل جی ساڈے کول اسی تے صاف، ساڈے کول تہاڈا مال ہی نہیں۔ اللہ پاک نے فرمایا جدو تلاشیاں شروع ہوئیاں فَبَدَأَ بِأَوْعِيَتِهِمْ، بوریاں دیا تلاشیاں لئیاں گئیاں، عہدہ پھولیا پھر عہدہ پھولیا، عہدہ پھولیا۔ جدو واری آئی بنیامین دی ٹوپا نکلایا۔ کیوں بھائی تسی تے کہندے سو ساڈے تا اسی تے بڑے چنگے ہاں تے یہ تے ہے کی؟ او کہن لگے یار سچی گل پوچھے، بھرا تے ساڈا ہی ہے پر سگا نہیں، اے دی ماں ہو رے ساڈی ماں ہو رے، جڑا اے دا بھرا گم ہو گیا ہے او دی تے دی ماں ایک ساڈی ماں ہو رے۔ قالوا ان یسرق فقد سرق اخ له من قبل، جے ان نے چوری کیتی بنیامین نے، جڑا اے دا وڈا بھائی جان سی او بھی چوریاں کر لیندا سی۔ کیوں بھائی سمجھ آئیے؟ ہن نبی دا حوصلہ ویکھو، جے پاکستانی ہوندا نا اللہ جاندا نے کچھ دا کچھ کر چھڑنا سی، نالے آٹا لے جاندے، نالے مینوں چوراں دے، نالے کچھ سٹیا، تہاڈا غصہ کچھ سٹیا ٹھنڈا نہ ہویا، قافلے والے ویچیا تہاڈے دل دے غصے ٹھنڈے نہ ہوئے، ہن مینوں چور بھی پہ بنا دیو۔ قالوا ان یسرق فقد سرق اخ له من قبل، جس منڈے نے چوری کیتی ہے نا اے دی ماں ہونے ساڈی ماں، جڑا اے دا بھرا سی او بھی چوریاں کر لیندا سی۔ اللہ پاک نے فرمایا فَأَسَرَّهَا یوسف فی نفسہ، میرے یوسف نے اتنی کوڑی کسیلی گل نو اپنے دل اندر ہی چھپا لیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، گل مکدی مکا دیواں۔ اللہ پاک نے فرمایا نا جدو بنیامین بھی اوتے رکھ لیا گیا چوری دے کے اندر، یوسف بھی گم ہو گیا ہے نا، اللہ دے نبی نو بڑی پریشانی آئیاں، پریشانی دے عالم اندر اللہ پاک نو پکارے آئے کی انما اشکو بسی وحزنی الی اللہ، فریاد اپنے اللہ دے سامنے کی دیا نا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دے دروازے تے کوکھاں لائیاں، اللہ پاک دے دروازے تے آساں لائیاں، اللہ پاک دے دروازے تے سوال کیتے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اپنے دکھاں دیاں شکایتاں میں تیری بارگاہ اندر پیش کرنا۔ اللہ پاک نے اپنے نبی دیاں دعاواں سن لیاں، اپنے پیغمبر دیاں فریاداں اللہ پاک نے سن لیاں، اللہ پاک نے ملاقاتاں دے رستے بنا چھڈے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن نا بنیامین دیاں گلاں ہو رہیاں نے، ابو جی ہم نے چوری کر لی، ابو جی ساڈو شرمندہ کر چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ گلاں بنیامین دی ہو رہی سن، اللہ دے نبی نے پیچھے مڑ کے انج چہرہ پھیریا نا تے ٹھنڈا سا بھر کے فرمایا یا اسفا علی یوسف، ہائے میرا یوسف،
ٹھنڈا سا پریا سارے بول اٹھے ابو جی گلاں تے بنیامین دیاں ہو رہی نے تانوں یوسف بھولیا نہیں ہر ویلے یوسف یوسف ہی پکار دے رہندے ہو او میرے پتر اولاداں بھولن والی چیز نہیں اللہ پاک نے میوہ انجدا بنایا بیٹے بھولن والی چیز نہیں اولاداں بھولن والی چیز نہیں اللہ اکبر کبیرہ ایک دن نبی پاک اللہ دے نبی نے اپنے بیٹے نو بلا لیا کہنے لگے بیٹو آٹا ختم ہو گیا دانے ختم ہو گئے قحط پیا ہویا غلہ ختم ہو گئے جاؤ دوبارہ بورے توڑے لے کے جاؤ آٹا دانا بھی لے کے آؤ نالے میرے بنیامین نو چھڑا کے لے آؤ تے نالے بچیو راہ جان دیا میرے یوسف نو بھی لب دیا جانا رستے اندر پنڈا تھاواں جو لوگاں کولوں آن جان والے رائیاں تو میرے یوسف دیاں گلاں پوچھ دیا جانا او کسے میرا یوسف ویکھیا ہوئے اللہ اکبر کبیرہ فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ میرے یوسف نو بھی لب کے لے آؤ میرا بنیامین بھی چھڑا کے لے آؤ نالے آٹا دانا بھی لے کے آؤ پرا دوبارہ پہنچے نا اللہ اکبر کبیرہ بابا جب دستار نے فرمایا چٹھی لکھ دینے رکا لکھ دینے جاؤ جا کے عزیز مصر نو اے میری دکھا پری چٹھی دینا اے میری دکھا پری چٹھی پڑے گا رحم آ جائے گا میرا بیٹا بنیامین رہا کر دے گا جا کے جو عزیز مصر دے دربار اندر پہنچے میرے پیارے یوسف دے دربار اندر پہنچے نا اللہ اکبر کبیرہ ایک کیرا پا کے بہ گئے اور نال کہندے کی نے ایوہ العزیز او مصر دے کرسی نشین بادشاہ وا اللہ نے تینوں بڑی شان عطا فرمائیاں اللہ پاک نے تینوں بڑا پاک لائے تینوں بڑا نوازیا ہے اللہ اکبر کبیرہ ایوہ العزیز مسنا واہلنا الضر ساڈے گھر والے نو فاقے تے فاقے آئے بڑی تنگیاں پہنچیاں آٹا مک گیا دانا مک گیا بڑے پریشان ہو گیا اللہ اکبر کبیرہ اب تھوڑی جی پونجی لے کے آیا جیڑا ایدا بندا او دے دیو فتصدق علینا او بڑے جگریاں والیا سانو درد آیا نو کو خیرات دے دے سانو درد آیا نو کو صدقہ بھی دے دے او میرے آویرا بحثیت پرا دے سوچنا او دو میرے یوسف دے دل تے کی گزریاں ہون گیا جدو پراواں نے کھوج سٹن والے صدقے دا سوال کیتا فتصدق علینا وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے کون چاہے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے بادشاہ نو او تختوں سٹے تے پل وچ کرے ویرانا تے آج ذاتے مسکینہ تائی او دیوے تخت شاہانہ تے کئیاں نو رب اتنی دیوے کہ بس بس کہن زبانوں تے کئیاں نو او کچھ نہ دیوے بیچارے خالی جان جہانوں اس مالک دیاں مرضیاں نے اس مولا دیاں مرضیاں پراواں نے کیرا پایا ہویا چٹھی پیش کر دے نالے کہندے آٹا دانا دے دیو بڑے اوکے ہو گیا فتصدق علینا کچھ صدقہ کر دیو بڑیاں سخاوتاں والے اللہ او صدقے دیاں بڑیاں وڈیاں جزاواں دیندا کو مہربانی کر تے نال ساڈے ابو جان نے چٹھی دتی ہے رکا بھی پڑھ لو نا انہاں رکا پیش کیتا نا نالے فریاداں پہ کر دے پیارے یوسف دی اکھاں دی ٹک ٹکی کھاتے لگی سنا دے اللہ اللہ چٹھی کی لکھی ہے خط کی لکھے آئے کہ میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری میں فرزند اسحاق نبی دا
ہن توجہ نال گل سننا، آخری گل ہے، کوئی بندہ سجے کھبے نظر نہ مارے، کوئی بندہ بولن دی کوشش نہ کرے کہ میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری تے پہل پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو او بادشاہ تیریاں صفتاں سنیاں تیریاں خوبیاں سنیاں نے او پیاریا پتہ نہیں کیدا لال ہے کیدا جایا ہے پتہ نہیں سونیا تیرا نام کی ہے جے تیرا نام آندا تیرے نام تو چٹھیاں لکھدا لیکن سونیا تیرا نام نہیں آندا او لوگوں کون ہے جیدا نام بھی یوسف آپ رکھیا ہے اس مالک دیاں مرضیاں جڑا غیباں نو جاندا ہے لا یعلم الغیب الا اللہ اللہ اکبر کبیرہ او لوگوں 2-4 منٹ ذرا توجہ کر لینا کھادا مضمون کی ہے چٹھی کی ہے کہ پہلا یوسف دل بر جانی میری اکھیاں دی روشنائی او کھلن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی سنیا جنگلاں وچ بگیاڑاں کھادا او میرا دل بر جانی تے کرتا اس دا خون دا بھریا ایک میرے کول نشانی اللہ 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 او لوگوں کی بیتیاں ہون گیاں پتر دے دل تے جدو ابو دیاں چٹھیاں پڑھتے ہون گے نا پہلا یوسف دل بر جانی اکھیاں دی روشنائی او کھلن گیا نہ واپس آیا تے مینوں خبر نہ کائی اللہ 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 اگے لکھنا کی چاہتے نے جو کچھ اس دے بورے وچوں اے نکلیا مال تساڈا اے کم بنیامین نے کیتا ہے یقین اساڈا او بادشاہ بڑیاں ثقافتاں والیا میں تے تیرے بارے بڑا حسن ظن رکھنا اللہ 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 پہلا درد فراق یوسف دے حدوں پار لنگایا ہن دوجی واری بل دی اوپر تساں غماں دا بالن پایا اللہ اکبر کبیرہ جدو پراواں منتاں کیتیاں نا ادھروں چٹھی پڑی آسمان والا کہندا سونیا راز کھول دے اے آٹا دانا منگنے نے پیارے یوسف علیہ السلام نے فرمایا قال هل علمتكم ما فعلتم بيوسف لو جو میں پیارے یوسف علیہ السلام دا نام لیا تو مجھے لگتا ہے یوسف صاحب ہی ہونا نہیں ہے انجی ہے اصلا 2 منٹ ذرا باہر ہی رکھو پھر سنا لوں میں اللہ اللہ فرمایا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اے تے دسو آٹا منگن والے ہو کچھ یاد بھی ہے جے بھرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو اللہ بھرا یوسف نال مینوں لگدا دکھاں دا علاج سنتے رہندے ہو تسی سنتے رہندے نا کدے ہی پھر حضرات توجہ اور کچھ یاد بھی ہے جے بھرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو سچی پہ گئے انہوں کہ پتہ لگ گیا اے بادشاہ اسی کنان تو آئے مصر رہندا ہے اے بادشاہ ہے انہوں ساڑھے گھر دے حال دا کیویں پتہ چل گیا اساں کھوج سٹیا اساں قافلے والے نو ویچیا انہوں مصر بیٹھیا کیویں پتہ چل گیا اج تک ساڈے ابے یعقوب پیغمبر نو پتہ نہ چلیا اساں بھرا یوسف نال کی چالے چلے ساڈے باپ نو پتہ نہ چلیا اینو مصر بیٹھے کیویں پتہ چل گیا اسی بھرا یوسف نال کی سلوک کیتا ہے قال هل علمتم ما
فعلتم بیوسف، او کچھ یاد جے بھرا یوسف نال کی سلوک کیتا ہے، جدوں سوچی پے گئے اللہ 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 ایک دوجے نوں موٹے مار دے، اینوں کیویں پتہ لگ گیا؟ ایک کہندا جدوں بول رہا ہے نا یہ لبو لہجہ ابو ورگا ہے، دوجا کہندا یار دی اکھاں وے ہوئے ابو ورگیاں اکھاں ہی، کہندے پوچھ ہی لئیے کہ یوسف ہی نہ ہوئے۔ قالوا أئنك لأنت یوسف، اوے آٹا دانا ونڈن والے وڈیا سخیا سچی سچی دس او کتے ساڈا ویر یوسف تو تے نہیں؟ اللہ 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 نے فرمایا سونے دس میں کون ہاں؟ قال انا یوسف وہذا اخی، اوے آٹا دانا منگن واسطے کنانوں آن والے ہو، او میں کو دوروں نہیں، میں کو پرایا نہیں، میں تہاڈا ویر یوسف۔ میرا ٹوپا جوڑ نہیں، میرا ٹوپا جوڑ نہیں، اے ٹوپے والا بہانہ نہیں بنایا، اے پیمانے والا بہانہ بنایا۔ ھذا اخی، اے تے میرا امی جایا ویر ہے، اے تے میرا سونا ویر ہے، ٹوپے والا تے میں بہانہ بنایا سی، اصل گل ہے اپنے ویر نو کول رکھ کے میں محبت پیار دیا چار گلاں کرنی ہے سب۔ حضرات گرامی گل کیویں بنی ہے؟ انما اشکو بسی وحزنی اللہ، جدو اللہ کو دعا کیتیاں نا کنے؟ یعقوب علیہ السلام نے کدے کو دعا کیتیاں؟ سانو کدے کولو کرنیاں چاہیے نے؟ بولو بولو، سانو وہ کولو کرنیاں چاہیے جدے کولو جناب یعقوب علیہ السلام نے کیتیاں۔ او تو بھی سجدے پہ جایا کرو، نو کیا کرنا؟ اللہ سمد اچھی شان والیا، اللہ سمد اچھی شان والیا، تو کر دے کرم دو جہان والیا، اللہ سمد اچھی شان والیا، تو کر دے کرم دو جہان والیا۔ قرآن کی کہہ رہے ہیں آخری ایتا سن لو قرآن دیا، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، اللہ کہندا ہے مینوں پکاریا کرو میں تہاڈیاں پکاراں سننا۔ سندا ہے کہ نہیں؟ سارے بولو۔ او تاں سندا ہے، او سوندا نہیں، اونگدا۔ بولو، دروازے بند کردا، تھکدا اکدا، ساری دنیا دے نظام نو چلا رہا ہے، نہ تھکدا ہے نہ اکدا ہے نہ پریشان ہوندا ہے۔ لا تأخذہ سنۃ ولا نوم، نبیاں منگیا اللہ تو، ولیاں منگیا۔ بولو بولو، تے پھر میں تانوں کیوں نہ کہہ دیواں مومنو جب بھی مانگو بس اللہ سے مانگنا، سارے مل کے کہہ دیو مومنو جب بھی مانگو، مومن جڑا مومن ہے بولے دوجا تکلیف نہ کرے، مومنو جب بھی مانگو بس خدا سے مانگنا، مومنو جب بھی مانگو بس خدا سے مانگنا، نعمتیں دو جہاں کی بس خدا سے مانگنا، مومنو جب بھی مانگو۔ بڑا پیارا جملہ، توجہ فرماؤ ذرا، اللہ اللہ اللہ، کم سے کم تر چیز کی بھی جب ضرورت ہو تمہیں، تو سمجھ ہی کوئی نہیں آئی، کم سے کم تر چیز کی بھی جب ضرورت ہو تمہیں، سر جھکا کر مال کے عرض و سما سے مانگنا، سر جھکا کر مال کے عرض و سما سے مانگنا، خاکیو جب بھی مانگو تو، خاکیو جب بھی مانگو بس اللہ سے مانگنا، نعمتیں دو جہاں کی۔ ماشاء اللہ، اللہ پاک تہاڈے نوجوانوں دیاں محنتاں قبول فرمائے۔ وہ آ گئے جن کا
انتظار تھا. میں آپ سامنے تو دسے ہی کل مینو کمر دی تکلیف ہوگی اینی زیادہ کہ میں نماز پڑھنوں یا بازار بہ کے اشارے نال نمازاں پڑھیاں. آپ صاحب میں سویرے فون کیا جی میں نہیں آ سکتا میری معذرت. آپ صاحب فرمان لگے وعدہ میں لے آئے تے کھڑنا میں تے جانا پے گا. میں پاٹ ڈر گیا. میں کہا وڈے بندے نے تو میں تا یہ میرا ڈولا پھڑ لے میں وہ نہیں چھڑا سکتا تے جے بہتا غصہ آ گیا تے وہ میرے کو کم بھارا ہے. میں کہا باجی میں گولیاں کھا لینا ٹیکا لا لینا تے چلو اللہ دے آسرے. آپ صاحب نے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. انہاں دی جوانی زندگانی علم و عمل زور بیان برکتاں فرمائے. میں سمجھنا آپ صاحب دی بہت بڑی خوش نصیبی ہے کہ اج ماں بھی نال آئی ہے تے باپ بھی نال آیا ہے. تو میں سویرے والدین نو مبارک دیتی کہ لوگاں باغ لائے پھل پک کے منڈی جاندا ہے. جڑا باغ تساں لایا تواڈے باغ دا پھل پوری دنیا تے جا رہا ہے. لوگ قرآن پہ سن دے نے نبی پاک دے فرمان پہ سن دے نے. اللہ ساڈیاں فقیراں دی محنت قبول فرمائے. حضرات دین دے کم انج ہی چلدے نے. جنوں اللہ نے علم دیتا ہے وہ علم دیاں توانائیاں خرچ کردا ہے. جنوں اللہ نے مال دیتا ہے وہ اپنا مال خرچ کردا ہے. جنوں اللہ نے وقت دیتا ہے وہ وقت دیاں قربانیاں دیندا ہے. انج قربانیاں دے کے اے دین دا کم چل رہا ہے. میں دعا کرنا اے بوٹے والا ملتان دے یوتھ فورس دے نوجوان اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے. بھائی افضل صاحب ابو سفیان صاحب بزرگ مولانا اسماعیل صاحب اللہ پاک سب دی محنت محبتاں قبول کرے. یوتھ فورس دے نوجوان میں تے بچاریاں دے ناماں تو واقف نہیں. انہاں دے جذبے انہاں دی محبتاں انہاں دے ولولے دیکھ کے میرے دل چوں دعا نکلدی ہے اے شاہا انہاں جواناں نو اپنے محبوب دا ساتھ نصیب فرمائی. حوض کوثر دا پانی نصیب فرمائی. اللہ اپنے محبوب دے صحابہ دا ساتھ نصیب فرمائی. شاہ جنت دیاں ساریاں نعمتاں نصیب فرمائی. اے مولا اس مجمع اندر جتنے بے اولاد آئے اولاد دے, جتنے غریب آئے روزیاں دے, جتنے دکھی آئے سکھ دے, جتنے پریشان آئے پریشانیاں دور فرما. میرے واسطے دعا فرمانا اللہ صحت کاملہ بخشے اور مولا جلدی جلدی حرمین شریفین مکہ اور مدینے دا سفر نصیب فرمائے. حج اللہ حج تے عمرہ نصیب کرے. فقیران آئے صدا کر چلے. خوش رہو بوٹے والا والو ہم مسافر ہیں دعا کر چلے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.